حضرت ابراہیم علیہ السلام دے نا مکان جڑا گھر مبارک اللہ تعالیٰ نے عطا کیتا سی، اللہ دا نبی سی، گھر بھی مبارک ہی نے، او سبحان اللہ یار، اللہ دا نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے گھر دے 4 دروازے رکھے سی، کنے 4 دروازے، اور آپ دی عادت مبارک سی 4 دروازے کھول دینے کھانے دے ٹائم، سین دے درمیان دے وچ آپ نے 4 پائی نو رکھ لینا اور اللہ کے دعا کرنی، یا اللہ میں اپنے لو 4 دروازے کھول چھڑے نے، ہن بندہ کھان والا بھیج دے میرے والے۔ آج تو ساڑھے آپ مہمان آ جائے نا تو متھے دے تریڑیاں پیندیاں نے، پریشانی لگ جاتی، اے مصیبت کتھوں آ گئی، ان کو 2-4 ہزار تک خرچہ کروا کے جائے گا، پر اللہ دے نبی دی عادت مبارکہ سی 4 دروازے کھول دینے، عرض کرنی مالکہ ہن کھان والا کوئی بھیج، ہن کوئی کھان والا بھیج، تے میرے نبی دی بھی حدیث ہے، فرمایا جے چاہنا نا تیرے رزق وچ اضافہ ہوئے، فرمایا راہ جاندے مسافراں نو کھانا کھلایا کر، تیرے رزق وچ اللہ اضافہ فرما دے گا۔ اگلی بھی حدیث سننا جا، میرے نبی فرمایا مزید برکت چاہنا ہے، فرما اپنے بیوی بچہ دے اپنے مال نو خرچ کر، اللہ تیرے مال وچ مزید برکت فرما چلے گا۔ اللہ دے نبی نے 4 دروازے کھولے، ایک نے اللہ کے دعا کی تھی، یا اللہ کوئی بندہ بھیج، مہمان بھیج، کھانا کھاوے، وہ بندے دے آ گئے مہمان، پر اللہ دی قدرت گھر دے وچ اناج ختم، مال ہے ہی نہ کوئی اڈا دلیا، کوئی چیز بھی نہ رہی۔ اللہ دے پیغمبر دے کول جدو مہمان آئے نا تے اللہ دے نبی نے آرڈر لایا بھی کھانا تیار کرو، نوکرانی آئی، انہیں کہا حضور کھانا تے گھر وچ لنگر تے ہے ہی کوئی، انہیں کہا کیوں نہیں آئے گا، کدھر اگے پیچھے دیکھو پیا ہوئے گا مال، انہیں کہا حضور کوئی نہیں، ہر پاسے دیکھ لیا۔ آپ نے اپنے نا نوکر سی نا جڑے، انہوں نے حکم لایا کہ تسی لو توڑے تے مصر والے روانہ ہو جاؤ، اتھے کہ میرا یار رہندا ہے، انہوں جا کے کیا جے، وہ تانوں اناج دے گا، کنک دے گا، وہ لے کے آؤ۔ انہوں کہنا کہ ابراہیم بھی ہاں مہمان آ گئے، اللہ اکبر کبیرہ، بندے چلنے جا رہے ہیں، نوکر جنہوں چل دیا جا رہے ہیں، اے جنہوں مصر دے اندر پہنچے، جنہوں مصر دے اندر آئے، آن کے کہنے لگے، اس بندے نو یار نو پیغام دیتا ہے، انہیں کہ اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ نے بھیجے آوے، اسی کھانا لین واسطے، اناج لین واسطے، گندم لین واسطے آئے ہیں، انہاں دے ہم مہمان آئے نے، سانو گندم دے دیو۔ وہ جڑا یار سنگی ساتھی سی، یار بیلی سی، انہیں بھی ایک جواب دے چھڑے، انہیں کہا کہ اناج لین واسطے آئے ہو، گندم لین واسطے آئے ہو، میرے ہاتھ گندم ہی ختم ہو گئی ہے، میرے کول گندم ہی نہ رہی، میرے بھی گندم ختم ہو چکی ہے، جنہوں نے گل کی تھی قربان جاوا، میرے نبی دے علماء جدو گندم دا انہوں نے ختم دا سنیا، یہ پریشان ہو گئے، ان اللہ دے نبی نو کی جواب دینا ہے، اللہ دے نبی دینا کی جواب دوانگے، یہ بندے چلنے آ رہے ہیں، رستے دے اندر آندے رستے دے اندر آندے ہویا ریت دا ٹیلا نظر آیا ہو، ریت دا ایک ٹیلا نظر آیا ہو، اے بڑے سیانے سی، عقل مند سی، سیانے ہے تے نبی دی کفالت دے اندر سی نہ سیانے ہوندے تے نبی دی بارگاہ وچ کیوں رہندے؟ اللہ اکبر کبیرہ، اللہ دے نبی دے جڑے ملازم انہاں نے ریت دے ٹیلے دے اوتے آن کے اپنے توڑیاں دے اندر ریت نو بھر لیا وے، ریت بھر کے آپس وچ مشورہ کیتا ہو، جب شام دا ویلا ہوئے گا گھر چلے جاواں گے، شام دا ویلا ہوئے گا گھر جاندے رہواں گے، جب صبح دا ٹائم ہوئے گا سارے معاملے دی وجہ دے نال آگاہ کر دواں گے، ساری گلاں دی آگاہی دے دواں گے۔ اللہ اکبر کبیرہ، انہوں نے ریت توڑے بھر لے، جب شام دا ویلا ہویا تے جا کے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ دے گھر وچ رکھ دیتے، جب گھر وچ رکھے قربان جاواں میرے نبی دے علماء، جدو گھر وچ اے انا ریتا توڑے پہنچ گئے، اے تے چلے گا جنوں صبح دا ویلا ہویا، بی بی حاجرہ پاک، بی بی سارہ پاک رضی اللہ تعالی عنہ، اے دوویں بیویاں نے حضرت ابراہیم دے نکاح دے اندر نے آپ دیاں زوجاں نے، انہاں نے کی کیتا جلدی دے نال اٹھ جا کے انہاں توڑیاں دے بوئے، انہاں توڑیاں دے جنوں رسے کھولے، رسے کھولن تو بعد اندے وچوں گندم
گڈی گندم گڈی سنیا جو ذرا گل انہاں توڑیاں وچوں گندم گڈی ہے کی سی ریت نو اللہ نے گندم وچ تبدیل فرما چھڑیا پر آؤں سجنوں جدو ریت نو گندم دے وچ تبدیل ہو گئی اس تو بعد آپ نے انہاں بیبیاں نے اس ریت ریت والے توڑیاں وچوں گندم نو گڈیا اوندا آٹا بنایا بناؤن دے بعد اس آٹا بناؤن دے بعد کھانا تیار کیتا انہاں دیاں روٹیاں تیار ہو گئیاں اللہ دے نبی دی بارگاہ دے اندر بھی پیش کیتیاں گئیاں جدوں مہماناں نو بھی کھانا کھلایا گیا اللہ دے اے نبی دے جدوں سامنے کھانا آیا انہوں نے کھانا کھادا تے بیبیاں نے کی کیتا بھوک توڑے دے اندر گئیاں نے جا کے بھوک بھریا وے بھوک بھرن تو بعد گندم لے کے اللہ دے نبی دی بارگاہ دے اندر اللہ دے پیغمبر دی بارگاہ دے اندر آ گئیاں کہندیاں نے اے ابراہیم تہاڈا جڑا یار مصر والا ہے جڑا تہاڈا یار مصر والا بڑا ہی چنگا ہے بڑا ہی چنگا ہے بڑا ہی چنگا ہے آپ نے فرمایا وجہ کی بنی ہے انہیں کہا جڑی گندم بھیجی ہے بڑی اعلیٰ قسم دی یہ بڑی اعلیٰ قسم دی گندم ہے تے بڑی سونی گندم ہے جنہ دا آٹا بھی بڑا لذیذ جنہ دا کھانا بھی بنیا تے روٹی بنی بڑی اعلیٰ قسم دی بنی قربان جاواں یہ کوئی گل جدو سن آیا ملازم بھی آ گئے ملازمہ نے آن کے کن وچ دسیا انہیں کیا اے جڑے مصر والے یار دیاں تعریفاں ہو رہی نے اے مصر والے یار نے تے نہیں بھیجیا انہیں آپ نے فرمایا پھر کتھوں لے کے آئے ہو انہوں نے دسیا حضور جدو رستے وچ اسی آ رہے سی رستے دے وچ خیال آیا ہر جاواں گے شرمساری آئے گی مہمان کی آنکھوں دے خالی آ گئے نے اس وجہ دے نال ریت دے ٹیلے تو اسی ریت بھر کے لے کے آ گئے ادھر بیبیاں کہندیاں نے یا نبی اللہ تہاڈا مصر والا یار مصر والا یار مصر والا یار بڑا چنگا ہے جن نے اعلیٰ قسم دی گندم بھیجی ہے آپ نے فرمایا حاجرہ اے سارا مصر والے یار نے نہیں بھیجی بلکہ عرشاں والے یار نے بھیجی اے مصر والے یار بھی نہیں اے عرشاں والے یار نے بھیجا اے عرشاں والے یار دی طرف آئے انہیں گل کی تھی نا حیران پریشان ہو گئے آپ نے فرمایا اے مصر والے یار دی نہیں ہے یہ جڑا وہ نیلی چھت والا مالک بیٹھا نا ان دی طرف آئی تے ریت سی اللہ نے ریت نو گندم دے وچ تبدیل فرما چھڑیا اے اللہ دے نبی جناب حضرت ابراہیم خلیل اللہ آپ نے جو میں گل کی تھی ادھر پھر میاں صاحب دی رو تڑپی ہے ذوق محبت کو سبحان اللہ میں گل سنانا چاہنا ذرا گج کے کو سبحان اللہ یا ایدہ نہیں ذرا سارے گج کے بعض ایک زبان ہو کے ذرا گج کے کو سبحان اللہ اللہ بھائی تو انہوں سلامت رکھے آپ نے فرمایا میاں صاحب ایسے گل دی ترجمانی کر دیا بولے آپ نے فرمایا یار میرے نے توفہ گھلے میاں صاحب فرمانے نے یار میرے نے اے توفہ گھلے جویں قابل دی کسدوری یار میرے نے اے تحفہ گھلے کہ جویں قابل دی کسدوری جد کھولا تے ہلے آواں جد کھولا
ہلے آواں تے جد تولا تے پوری اللہ اکبر کبیرہ فرمایا اے مصر والے یار دا نہیں اے عرشاں والے یار دی طرفوں آئی ہے قربان جاواں آپ نے اللہ دا شکر ادا کیتا اللہ تیرا شکر مہمانہ دے سامنے آج ابراہیم دی شرم رکھ لی ہے کوئی اللہ دا بن کے دا ویکھے اللہ دی عزت دی قصبے مالک کسے میدان وچ کانڈ نہیں لگن دے ان دا کوئی بن کے دا ویکھے توکل دے اتھے رکھ اپنا ہے توکل ذرا اس مالک دے ہاں رکھ انشاءاللہ ستے خیرہ ہو جانگیاں